کوئی ساوی بھنگ ماہیا۔ کوئی ساوی بھنگ ماہیا، اساں کیہڑا نت آونا اے، راوی وسدا جھنگ ماہیا۔ ملک محمد آصف صاحب جھنگ توں تشریف گھن آئن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میری طرفوں ہر ذی روح نوں السلام علیکم۔ اک شعر اظہار عقیدت دا کہ گھر چھوڑ دتے صدیق، عمر، عثمان کسے دے آکھے۔ گھر چھوڑ دتے صدیق، عمر، عثمان کسے دے آکھے، نگھی تان کے سوں گئے حیدر جیہے نگہبان کسے دے آکھے۔ نگھی تان کے سوں گئے حیدر جیہے نگہبان کسے دے آکھے، تے بوہے کھولدے رہسن جنت دے دربان کسے دے آکھے۔ ہیسوں بخش دینے گنہگار آصف، رحمان کسے دے آکھے۔ عبادت توں بعد دو شعر کہ جنج چاڑھ کے آپ رسیمیاں دی سکوت نوں پُننا جرم اے۔ جنج چاڑھ کے آپ رسیمیاں دی سکوت نوں پُننا جرم اے، روح لے کے کانیاں ڈوڈیاں دی مڑ کت نوں پُننا جرم اے۔ تے سوڑے جڑے ہوئے بھانڈے ٹھاک وی پمدن، پڑچھت نوں پُننا جرم اے۔ سنگ ترٹدن آصف ڈھیر ودھایاں، انجے رت نوں پُننا جرم اے۔ آخری شعر کہ اُچ جھک دا فرق مٹا نہیں سگیا، ارزوئی دا لکھ اظہار اے۔ اُچ جھک دا، جٹیانہ صاحب، اُچ جھک دا فرق مٹا نہیں سگیا، ارزوئی دا لکھ اظہار اے۔ غربت جیہی موذی مرض دا دارو اروار تے نہ کوئی پار اے۔ اُچ جھک دا فرق مٹا نہیں سگیا، ارزوئی دا لکھ اظہار اے۔ غربت جیہی موذی مرض دا دارو اروار تے نہ کوئی پار اے۔ تے اوندا چپ کر جاون مار گھتیندا اے۔ اوندا چپ کر جاون مار گھتیندا اے، انکار تاں مڑ انکار اے۔ جیہڑا آصف وائے چوں باہر نکلدا اے، ونج ڈھاندا منہ دے بھار۔